لوک اپنے مجھاں کان پٹھے لائے ہوئے نیں، شتالے نال راہیدے نیں۔ تے کھوتی ریڑھی تے کنک جیہڑا نا لددے پئے نیں، ایتھوں کنک مل لئی نیں۔ ریڑھیاں لے کے آ گئے نیں، کنک وڈھ رہے نیں، کھوتیاں ریڑھیاں بنھ دتیاں نیں۔ دو اٹھ لے کے تے آئے ہوئے نیں بھائی حاجی شیر دی جماعت، تے خدا واسطے خیرات جیہڑا نا منگدے پئے نیں تے اتے ٹیپ لائی۔ تہاڈا اپنا ویر محمد ظرف فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ جی تقریباً 8 وج کے تے 8 منٹ ہو گئے نیں تے موٹر سائیکل جیہڑا ہے نا باہر میں کڈھ لیا ہے تے گیلن نال لٹکا لیا ہے تے اج میں چلیاں شاپ تے، نہر دی پل توں لیانا ہے تیل تے نال نال جیہڑا ہے نا چلھے جیہڑے ہے نا سیل کر رہیا ہاں بڑے ڈیزائناں وچ بنا کے۔ تے اج میں لانا ہے کنک نوں پانی تے میں پہلے اتھوں ڈیزل لے آواں موٹر سائیکل تے، تے فیر جانا کھیتاں دے وچ، گندم نوں لانا دوستو پانی۔ جی نہر دی پل دے نال شاپ ہے ایہہ فوجی میرے بھائی دی، تے ایتھے آ پہنچے ہاں۔ تے اندر ڈیزل جیہڑا ہے نا ڈرم پئے نیں تے اوہ پچھے مال لے گیا تے ایہناں کولوں ہن لینے آں ڈیزل تے چلنے آں واپس۔ 6 لیٹر ڈیزل لے کے تے میں نال ٹنگ دتا موٹر سائیکل دے تے ہن میں چلیاں واپس۔ چل کے بھائی کولوں منگنا پیٹر تے پیٹر چلا کے تے اسی کنک نوں لانا پانی۔ لو جی، ڈیزل لے کے تے میں گھر واپس پہنچ آیا تے بھائی کولوں سامان وی لے لیا ہے پیٹر دا، جیہڑا پٹا وغیرہ ہے نا، رینچ ہتھی وغیرہ سارا کچھ لے لیا، قابلے شابلے سارا کچھ لے کے تے ہن میں چلنا، چل کے کسے نوں اتھوں بلا لیساں نال آنڈ گوانڈ تے چل کے پیٹر چلینے آں تے لینے آں کنک نوں پانی۔ تے پشو آوازاں دے رہے نیں چارے دی پاروں تے میری دل ہے وی پشواں نوں جیہڑا نا پچھوں کوئی چھٹ نہ جاوے، رسا نہ کڈھا جاوے، اندر ہی بدھی جاواں، چار دیواری دے اندر ہی بدھی جاواں۔ صاحب آیا کھڑا ہے دودھ لون۔ تے میں اپنا جیہڑا ہے نا پٹا وی چا لیا ہے آپدے پیٹر دا۔ پیٹر بور جیہڑی بہہ گئی ہے، پیٹر ویچ دتا۔ تے میں آکھیا وی پٹا اوہ صحیح نہیں ہونا، آپدا پیٹر وی چا لیا نال تے کہی وی چا لئی۔ تے ہن میں چلیاں پشواں نوں اندر بنھ کے تے کنک نوں پانی لاون کھیتاں چ۔ پشو باہروں چھڈ کے چار دیواری دے اندر کر لئے نیں، گیٹ توں اندر کر لئے نیں تے تھلے خشک چارہ پایا ہے تے اتے سبز چارہ پایا ہے۔ میں آکھیا سبز چارہ کھا کے تے تھلے مڑ خشک چارہ جیہڑا ہے اوہ وی کھاندے رہسن۔ تے اگے جیہڑا ہے نا چٹی پری نوں تے کالی پری نوں تھلے خشک چارہ تے اتے سبز چارہ پا دتا ہے۔ تے نبلی وی جیہڑا ہے نا چارہ کھا رہی ہے۔ تے اگلے مہینے انشاءاللہ مہمان ساڈے گھر آسن، اللہ کرے دو ہون، کیوں جو نبلی نے چھوٹے چھوٹے پیارے پیارے بچے دینے۔ تے محمد ایان دی فرمائش ہے وی اللہ کرے تن ہون، جتنے اللہ نے چاہا اتنے آ جاسن خیر سلامتی۔ تے ہن میں چلنا باہر کھیتاں دے وچ پیٹر دا سارا سامان لے کے تے بھائی دا چل کے پیٹر چلانے آں۔ جی کھالے کھالے میں جا رہیا تے پیٹر تے بس پہنچن والا۔ او پیٹر دی چابی کائن لائن دی، مینوں یاد ہی نہیں رہیا، پتہ نہیں تالا ہی نہ لگا ہویا ہووے۔ دیکھنے آں، نہیں تے مڑ چابی لیانی پوسی۔ اللہ کرے تالا نہ ہی ہووے۔ لو جی، بور ٹیوب ویل تے میں پہنچ آیا۔ کھوہ چھوٹا جیہا، ایڈا ڈونگھا کوئی نہیں ہے۔ تے پیٹر توں لینے آں ڈرم، ویہنے آں تالا ہے کہ نہیں ہے، پہلے سامان میں رکھ لواں۔ پیپ وی لانا ہے ڈرائیوری نوں، اک سائیڈ توں پیپ لا لواں، پہلے پٹا ٹپا لواں۔ میں نا پہلے پیپ لا لواں اک سائیڈ توں، اک سائیڈ تے ایدھر لگنا ہے، فیر لا لیساں، پہلے ڈرائیوری نال لا لواں۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جی، پٹا میں وچ گھلن لگا کھوہ دے، کیوں جو تھلے جا کے پتہ لگسی بھئی جوڑ کیہڑے پاسے۔ لو جی، اک جوڑ ادھی چ، ایندا پتہ لگ گیا بھئی ہن پٹا اس طرح ہونا اتوں دا۔ ایتھے بناواں دینا۔ تھوڑی تے وڈی ہے ماشاءاللہ۔ پٹے دی وجہ توں جیہڑا نا پیٹر مٹھا چلدا سو۔ ہن میں تھلے جا کے دوجا سرا ٹپا کے پلی دے وچوں کھوہ دے پٹا نوں لے آنا۔ بسم اللہ۔ پوڑی شوڑی ہے کائی نہ، سدھا ساواں ہی جانا ہے۔ اللہ خیر کرے، اللہ خیر نال چلائی رکھے۔ اوئے، اوئے۔ لو جی، جتھے پہنچیا اوتھے ہی پیا۔ ایہہ ہن انج کر کے چلنا ہے، انج کر کے۔ ایہہ وی انج گیڑا لگسی تے اتوں تھلے نہیں جاندے، ٹھیک ہے۔ پٹے تے جیہڑا نا جوڑ دا اوہ چیک کرنا ہے بھئی سدھا پاسا کتھے تے پٹھا کتھے۔ ایہہ ہن اتوں پلی نوں ٹپانا، تھلے نوں پٹا۔ آ بھلا میں کھول لواں۔ لو جی، اللہ کرے پورا آ جاوے پٹا وی، ٹوٹا پاؤنا پوسی۔ پٹا وی لا دتا ہے۔ تے ڈیزل گیلن چ پا دتا ہے۔ تے ویر دا انتظار کردا پیا بھئی اوہ آوے، پیٹر دا مالک۔ پتہ نہیں پانی پاؤنا ہے یا چکوال چ کھڑا ہے۔ ہتھی جیہڑی ہے نا چھوٹی جیہی ہے، پتہ نہیں گیڑا کیویں دا لاندا ہے۔ بڑا سامان رکھے ہوئے سی، نازک جیہا بہت۔ پتہ نہیں کس طرح پیٹر چلیندا ہے۔ چیک کرنے آں گیڑا لا کے، اللہ کرے چل پوے۔ کنکاں کچیاں نوں ہتھ لگ گئے نیں، لوک اپنے مجھاں کان پٹھے لائے ہوئے نیں، شتالے نال راہیدے نیں۔ تے کھوتی ریڑھی تے کنک جیہڑا نا لددے پئے نیں، اتھوں کنک مل لئی نیں۔ میں چلیا پانی جیہڑا ایہناں نوں ٹیوب ویل پانا، پانی دا دے کے لان چلیا۔ پانی پایا تے تاں کر کے بور جیہڑا نا پانی چانا۔ کنک تے ریڑھی بھائی بھری کھڑا، بڑی مشکل نال پانی لے کے جا رہیا میں۔ پانی پانا تے بور پانی چانا۔ پانی لے کے میں پہنچ آیا ٹیوب ویل بور تے، تے ہن بور دے وچ پانی پانے آں، پیٹر لینے آں گیڑا۔ پیٹر سٹارٹ ہو گیا، بور پانی چ آ گیا جی۔ اللہ خیر سلامت چلائی رکھے۔ ویر دی مہربانی جو آیا ہے، اوہنے اپنا پیٹر چلا کے مینوں دتا ہے۔ تے بڑی جیہڑا نا محنت کرنی پئی ہے۔ تے اگے چل کے پانی سنبھالنے آں، چل کے کنک دا ٹوب جیہڑا ہے نا کھولنے آں تے وناں لانے آں۔ کھالے دے وچ آ گیا ہے۔ کھالا کھٹن والا کھٹیا کوئی نہیں۔ تے جتھوں لیک ہوندا پیا، اتھوں پانی قابو کرنا پیندا۔ پیٹر ماشاءاللہ ٹھیک ٹھاک چل رہیا۔ اللہ خیر سلامت چلائی رکھے۔ اپنی میری ٹیوب ویل بور آئی کائی نہیں، میری ٹیوب ویل بور جیہڑا ہے نا، بہہ گئی آئی سیلاب توں پہلے۔ تے اتنی گنجائش کائی نہیں بھئی اپنی بور کرا لواں۔ اس واسطے اپنے ویر دی جیہڑا ہے نا منت کیتی ہے۔ اوہنے آکھیا جی لا لا پانی۔ چلو چکر لائی رکھساں تھوڑی۔ اس ٹوٹے نوں گھٹنا ہے، 4 کنالاں نوں۔ گال بس پہنچن والا، تھوڑی جیہی کہی مار لیساں جتھے گھاہ جیہا ہے۔ ہالی اصل کھٹی کوئی نہیں، تاں کر کے جیہڑا ہے نا تھوڑا جیہا لیٹ ہوسی۔ ایہہ کھمب تے لایا وا نا، پانی مفت ہی دینا۔ اوہ تے سولر پلیٹاں لگیاں ہوئیاں، لیکن پندھ بڑا۔ سارا دن کوانا کڈھدیاں، ٹوک نال بند کردیاں لگ جاوے آ۔ پانی آؤندیاں آؤندیاں کدوں ٹٹ جاوے آ، لڑھ جاوے آ۔ تے ویر دی جیہڑا ہے نا، 1 کلے دے فاصلے تے جیہڑا ہے نا ہے ٹیوب ویل، پیٹر ہوندا چلایا ہویا۔ اللہ خیر سلامتی کامیاب کرے تے کنک نوں پانی لگ جاوے تے برسیم نوں وی۔ اس واسطے پہلے پہلے لا رہیا، کیوں جو اگوں ماہ رمضان شریف آ رہیا ہے۔ محمد فیضان تے محمد ایان نے وی روزے رکھنے ہن تے میں وی روزے رکھنے ہن۔ ہن تاں پانی لگا ہویا، فیر مہینہ پورا جیہڑا ہے نا پانی کڈھ جاسی، فیر پانی نہیں لانا پوندا۔ نالے دوسرا پانی لا رہیا کنک نوں، ایتھوں کر کے کمزور ہے، تھوڑی جیہی کھاد دی ضرورت آہی، لیکن گنجائش کوئی نہیں بھئی میں وی 1 سیر کھاد جیہڑی نا لے کے تے پا لیندا۔ اتنے پیسے نہیں، سرمایہ نہیں ہے میرے کول۔ پانی پہنچ آیا ٹوک تے، ٹوک نوں لمبنا چاہیدا۔ ماشاءاللہ تھوڑے جیہے ٹائم which پانی ٹوک چ آ گیا۔ اوانا جیہڑا گتھیا ہے نا، ایہنوں میں آکھیا بھئی پکیاں کر لواں، بریک مٹی کر کے تے لمب لواں پانی دا چھٹا لا کے، کیوں جے کچی مٹی لڑھ نہ جاوے۔ تھوڑا جیہا کھالا کھٹ لیا۔ دیکھو نا کتنا کو گند آ گیا۔ ایہہ دیکھو، کھالا بند ہویا پیا، پانی نہیں سی لگدا۔ ایتھے رکھنے آں۔ ہن پانی لاہو ہو گیا۔ لو جی، اللہ خیر سلامت چلائی رکھے، بوڑے نکل جاسی انشاءاللہ۔ اللہ دے حکم نال۔ جیہڑا کم وی ہوندا ہے نا، اللہ دے حکم نال ہوندا ہے، ایویں نہیں ہوندا۔ ایہہ 2 دن بس ایویں پھبدے رہ گئے آں۔ اللہ کیتا اج جیہڑا ہے نا، پیٹر مل گیا، پانی لبھ گیا۔ ہن چلنے آں، پچھے پھیرا مارنے آں، جو لڑھدا تاں نہیں پیا۔ کھوتی ریڑھی تے کنک وڈھن والے ہور لوک جیہڑے نے آ گئے نیں۔ کھوتی بنھ دتی نے تے کنک وڈھدے پئے نیں۔ تے پانی نوں پھیرا مارنا چاہیدا ہے تھوڑے تھوڑے ٹائم which, کیوں جو کدوں کھالا لڑھ نہ جاوے۔ تھوڑے جیہے پٹھے وڈھے آں تے وڈھ کے ہن مڑ میں دوبارہ جا رہیا پچھاں۔ پانی نوں پھیرا مارن پیٹر تائیں کہ ٹھیک چلیا کھڑا ہے یا نہیں۔ تے ایتھے تک میرے خیال چ ہالی کوئی نہیں پہنچیا، کیوں جو تقریباً ادھا گھنٹہ ہو گیا ہے پانی آئے نوں۔ ایتھے آ گیا، ایہہ جتھے میں کھڑا ہاں، ایتھے کر کے، ایں کر کے آ گیا۔ 10 کو مرلے تاں ہو گئے نیں۔ کھالا ماشاءاللہ بریک ہی بندا پیا۔ اللہ خیر سلامتی چلائی رکھے۔ تے توڑو توڑ تائیں، پیٹر تائیں چیک کر آنے آں بھئی ٹھیک کھالا چلیا کھڑا ہے یا لڑھیا کھڑا۔ بالکل کھالا توڑو توڑ ویکھیا ہے، پانی ٹھیک جا رہیا ہے تے کھڈے دے وچ وی ماشاءاللہ ٹھیک پانی چلیا کھڑا، پیٹر وی ٹھیک چل رہیا ہے۔ اللہ ذات پاک ایہنوں خیر سلامت چلائی رکھے۔ کوئی پٹھے وڈھ رہیا ہے شتالے دے، کوئی کنک وڈھ رہیا ہے۔ کافی سارے لوک جیہڑے ہن نا، آ گئے نیں اپنے اپنے جانوراں کان ریڑھیاں لے کے، ریڑھیاں لے کے آ گئے نیں، کنک وڈھ رہے نیں، کھوتیاں ریڑھیاں بنھ دتیاں نیں۔ تے جس ٹائم کنک وڈھی گئی، سارا کھیت خالی ہو گیا، اتوں پکاویں مکئی لگنی باریہ۔ اگے ویر آ رہیا اے، ساڈے پنڈ چ آؤندا اے سبزی لے کے، نور شاہ قصبہ توں آؤندا۔ کوئی شے کھاون دی کوئی نہیں؟ گاجر ای دے دے اک یار۔ بکھ بڑی لگی کھڑی تے پانی لائی کھڑا۔ میں کہیا کوئی کنو شنو ہوسن۔ لے بئی دو ویر نے گاجراں دے دتیاں۔ میرا اندازہ پے جاسی۔ مٹھیاں گاجراں۔ پانی کترا پاندا وندا آپدیاں مجھاں نوں نہر تے۔ تے برسیم نوں جیہڑا نا پانی، میں آکھیا بئی کھالی جیہڑی نا واہ کے لیاون لگیاں ٹائم ای لگسی، کھالی کھٹی ہوئی کوئی نہیں اے۔ اس کر کے ایتھوں نکر توں جیہڑا اے نا ویکھیا اے تے پانی بالکل، اے دیکھو، کنک جیہڑی نا بھری گئی اے فل، تے ایتھوں دو تن ٹوک کر دینے آں تے پانی جیہڑا اے نا کنک دے وچوں ای اگاں شتالے نوں لا دینے آں۔ پانی چلیا کھڑا اے تے دوجا اس توں اگے کر دتا ٹوک۔ اسی تہانوں دکھانے آں، اے دیکھو، دوجا ٹوک اے کر دتا اے تے تیجا کر دتا اے ایتھوں نکر توں۔ اے دیکھو، خالی جگہ، اے وی ٹوک بھری کے واہندا پیا۔ اے دیکھو۔ تے ہن چلنے آں پچھاں، چل کے پھیرا لانے آں بئی تیل کنا کھڑا اے تے پانی تے کدوں نہیں لڑھیا کھڑا۔ لو جی، کنک وی بج گئی تے شتالے نوں کنک دے وچوں پانی اگاں لگا کھڑا اے تے پیٹر کر دتا اے بند۔ کھاڈے والا پانی جیہڑا اے نا اگاں کھالے دے وچ وہہ کے جا رہیا اے تے پیٹر تے ڈبہ وی لا دتا اے۔ تے ہن میں سامان جیہڑا اے نا پیٹر دا اوہ چاون لگا تے چا کے چلنا واپس۔ بند کر کے پیٹر تے میں سامان سارا موٹر سائیکل تے رکھ کے تے ہن واپس چلیاں گھر نوں۔ تے آہ سڑک دے نال جیہڑا اے نا بھائی مٹراں دیاں ولی کھوا رہے نیں تے اج کل مٹراں دے اتوں دھڑو دھڑ مکئی لگی جا رہی۔ ساڈے پنڈ چ دو اٹھ لے کے تے آئے ہوئے نیں بھائی حاجی شیر دی جماعت، تے خدا واسطے خیرات جیہڑا نا منگدے پئے نیں تے اتے ٹیپ لائی ہوئی نیں دیوان حاجی شیر دی۔ حاجی شیر اٹھاں والیا، بچے جیہڑا نا پچھے پچھے جا رہے نیں تے بھائی جیہڑے ہن ہن اگے اگے جا رہے نیں۔ پنڈ سارے دے وچ خیرات لیسن تے اک مختلف چکاں دے وچ جاسن۔ اٹھ زیادہ ہوندے نیں، لیکن ایہہ دو لے کے ٹرے وندے نیں۔ مار جہاز دا بیٹا ای آ گیا۔ تے اودھر اٹھاں نہیں جانا؟ ہاں جی۔ اٹھاں نہیں جانا؟ اگاں جاندے پن۔ اچھا، تے اودھر مگر مگر وگیا جا۔ انشاءاللہ کیتا ٹھیک ہو گیا۔ پشو جیہڑے نا آوازاں دے رہے۔ میں آکھیا تھوڑا جیہا انہاں نوں پٹھے پا لئیے، پٹھے وی ضروری ہن۔ ہرا ہرا۔ ہاں؟ کتھے؟ کھوتی نوں؟ ہاں؟ کھوتی نوں پانی پیوا لے تے باہر بنھ، مڑ پٹھے پانے آں۔ تے میں آ پشوآں نوں پا لواں۔ منٹ باہر لا۔ او، ہاں؟ پانی یار پیوا لا۔ ہاں؟ ہائے ہائے ہائے۔ دیکھو نا، پرالی کون کیتی کھڑیاں ادھر ہی۔ چا، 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 چا۔ پانی، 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 پانی۔ ایسی تھوڑی باہر کے ڈبے میں پیا۔ میں مشین پا لواں۔ ایہہ تے پاؤ۔ ایہہ تے پا۔ آ باقی تے بکری نوں پا۔ لو۔ جی سارے ڈنگراں نوں پٹھے وی پا دتے نیں۔ انتظار کردے پئے آں مالک دی، مالک کس ٹائم آؤسی۔ تے اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار چینل لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعا یاد رکھنا۔ کل ملاں گے نویں ولاگ نال۔ اسی طرح لہندے پنجاب دی ثقافت تہانوں دکھاندے رہواں گے۔ اللہ حافظ۔